پتر۔ ہاں جی۔ توں میرا گواڈھی وی ہویوں۔ انجے گل اے۔ تے پوتری ہویوں۔ جی ہاں۔ مڑ گواڈھیاں نوں کم اکھیندا اے۔ ہاں۔ تے تینوں پتہ میں تیری رکھی کدی نہیں کاسا۔ ہاں۔ سال دے پچھوں تینوں دانے ہی دینی آں۔ بالکل، انجے گل اے۔ تینوں کاسا دی لوڑ ہووے، میرے کول امنا، میں کدی نہ کیتی۔ نہیں، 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 کائی نہ نہیں۔ جا اعلان کر بھائی، مرانی 420 دے طرفوں اعلان اے، جیہڑا جیلانی نوں ڈھیسی، مرانی 420 اوہدے نال شادی کریسی، مربعے بھوئیں دا او مالک بنسی، تے ساری بھینی جیہڑی مجھی نال بھری ہوئی اے، گانی نال بھری ہوئی اے، اوہدا وی او وارث بنسی۔ جیلانی موٹیا، تے چنگے ڈالے بنا۔ اج جیہڑی کشتی ہونی اے نا، اس کشتی دے وچ انہاں نوں چا چا کے وکھاونا اے۔ تے اگوں شیر باٹے دا میلہ آندا پیا، اوہدے وچ کشتی لڑنی۔ او جیلانی۔ ہاں، چنگا کھاندا پیندا، چنگے ڈولا اے تے چنگا جوان اے۔ بھلا بہوں موٹا اے۔ میں آہنی آں، میری لگ گئی اے ضد تے جیہڑا بندہ اینوں ڈھاوے، اوہدے نال ایہہ جیہڑی میں گل تینوں دسی اے۔ ہاں۔ انی ہونا، ہر شے دا مالک بننا۔ ساری تیری جائیداد دا مالک او۔ ہاں، جس نوں ڈھانا۔ اونوں میں ڈھائیں چا تے مڑ۔ ایہہ اپنی طبیعت ویکھے، رڑے وے پولے آ۔ میں تیری شکل وچ اروڑی تے کھسا سکا پیا ہوندا۔ ایہہ صورت توں ڈھاندا اے۔ پنج بولی کتیاں دا راج اے او۔ چلو میں جاندا وا مسجد آل۔ ہاں۔ میں جا کے اعلان کرنا۔ میں جی میں تینوں سمجھایا اے بھئی اعلان انجے کرنا اے۔ مرانی 420 دے طرفوں اعلان۔ جیہڑا جیلانی موٹے نوں ڈھیسی، اوہدے نال مرانی 420 شادی کریسی، مربع زمین دا وی، تے جیہڑی اے مال آلی بھینی ساری تمام اتھے۔ چلو ٹھیک اے، میں جاندا پیا۔ پیا آہندا ای جنے میں انہاں ڈھا لے۔ ایہہ تینوں پیر تلے لتاڑ کے کھلا رہ تے توں ایہہ ٹٹی کیا؟ ایہہ جو پیا آہندا اے، میں راوی تے بندہ ڈھا چھڈیا، میں نیلی تے بندہ ڈھا چھڈیا۔ اس توں گدڑ مردا نہیں، اس کیہڑے بندے ڈھانے نیں؟ او کوئی کھادا کرو، کوئی دیسی گھیو پیتے کرو۔ خدا نہ خواستہ ہن اگوں کوئی بیلا آ جاوے تے تیرا جسم ڈھلا جا، توں کی کریسیں؟ جس توں میری کشتی بھائیا ویکھی نا، ہاں۔ توں حیران پریشان ہو جاسیں، توں مینوں کی ویہندا پیا؟ او لال شاہ دے میلے تے میں کشتی ویکھی آ اے۔ بندے نوں 2 منٹاں چ ڈھا لیا اس۔ او بھائی ریاض صاحب، او میری گل سن نا۔ اسی وی جمے آں تے داڑھی بگی ہو گئی۔ کوئی شک اے؟ بڑیاں بڑیاں کشتیاں ویکھیاں۔ بڑیاں ویکھیاں۔ ایس علاقے دے وچ ہک پہلوان ودا اے، اونوں میں جاننا۔ جیہدا توں ناں لاؤں اے نا بھائیا وریام، اونوں میں وی جاننا ہوں۔ تے انج اے بھئی جے اگر ایہہ اس پہلوان نوں ڈھا جاوے، انعام تاں وی دیسے۔ 10,000 لگ گیا۔ 10 والی گل نہیں، مڑ ایڈا پہلوان جو اے چوکھی لایو کہ انعام، میں جو ایڈے زور لاونا اے، اونوں ڈھانا اے، کوئی ول انعام لا، 10,000 والی کیہڑی گل اے؟ حضرات، ہک ضروری اعلان سنو۔ او توں دا مراݨی 420۔ ایہہ تاں صحیح۔ ایہہ اعلان کریندی اے کہ جیلانی موٹا، جیہڑا اس علاقے دا نامی گرامی پہلوان اے، اوہدے نال کشتی دے مقابلے دے وچ جیہڑا اوہنوں ڈھا دیسی، اوہدے نال او خود بقلم شادی کریسی تے مربع زمین دا ساری جائیداد اوہدے ناں کریسی۔ ایتھے سر، ایتھے سر، چس آ گئی اے۔ اس جیلانی تے اسی گل کرنے آسے۔ ہاں۔ مار وریام ایتھے ساٹو۔ اس نہ مر بندے دے متھے مینوں توں لا۔ چل گل مک گئی آ جی، ہاں، اگر توں جیلانی نوں ڈھا جاویں، ہاں۔ تاں مہر وریام دی طرفوں 50,000 انعام اے۔ 50 تیتھوں لے لینا تے 420 مراݨی جیہڑی پئی آہندی میں نکاح کریساں، میں تو فائدہ۔ پکی گل اے؟ پکی گل اے۔ ڈھا لے صحیح۔ میں دیساں، میں رن تاں لینا مراݨی۔ خدا دا نہیں، ہار نہ دیواویں۔ بڑیا میں تینوں ڈھا وی گئی سر، آ صادق کملا تینوں۔ پکی گل اے؟ کملا اے توں۔ مہر وریام گل تاں بن گئی۔ ہک تاں دساؤں۔ ہاں۔ جیہڑا نا او جیلانی ہویا تاں بھلا جھوٹ ہو، لیکن میں گاہروں بھی ایہہ ڈھا سی۔ او خدا دے بندیا، اوہدی کشتی میں ویکھی اے، شیر باٹے تے میلے تے ہاں۔ میں وچی ہاں۔ اس دو گبھرواں نوں کلاوے دے وچ گھت کے گبھرو اس توں وی باہر آن۔ ہاں۔ تے جیلانی جناب انج اے بھئی انہاں نوں انج سٹ گھتیا جیویں کتا روڑی تے پیا ہوندا۔ او بھائی یار، تسی گھبرو کیوں؟ کالے پمدے ہوئے تے میں متھے تے لگ جان دیو۔ اوجھری کھانا ہے، طاقت ہے۔ بڑیا اوجھری او کھاندا گیلانی جس توں پھلے ہویا۔ میں ذری کا لسا۔ توں تریل چٹینا ہے۔ توں رنگ ویکھیں جس پیڑے میں وڑاں۔ ہلا؟ ہاں۔ او باجا۔ اوہنوں سدو نا، پیڑ بناؤ۔ او 420 رن نوں وی سدو۔ او آ جا۔ اوئے، اس تاں میں چودھرانی دا پیڑ تے ہوواں۔ ہاں، چودھرانی لین کر بھائی نے تیار۔ پر باڈی تاں دیکھ ہوندی۔ او میں نہیں سہی۔ بھائی آواں، اے وی کوئی گل نہیں۔ گل کر۔ نہیں، نہیں، او میں لگ توں اگلا نیر میرے متھے لا۔ ٹور، ٹور۔ ہاں، ہاتھ نوں کر چھڈی۔ میں مہرانی گھر آیا۔ میں آنیاں تیریاں جرتاں نوں سلام ہن جیڑھا تو اعلان کروایا ہے۔ اعلان میں کرا چھوڑیا، تے پلیر وی انی آ گئے۔ آ گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اعلان تہاڈا سنیا ہے۔ میں اپنا پہلوان لیاندا، مار وریام، ایویں گل ہے؟ بالکل جی، بالکل۔ او وی لے کے آیا پہلوان لے کے آندا، جیلانی موٹا۔ چلو میری مار کے سن۔ میں رن آں کوئی ہور ذات تے کردار دی۔ میں جیڑھی کراں، اس توں کدی پھری نہیں۔ پھری نہیں۔ جیڑھی گل ہو گئی ہے، میرے منہ چوں نکلی ہے، او میں پوری کر کے رہنی۔ اساں اعلان اے سنیا ہے، ہاں۔ جیڑھا بندہ جیلانی موٹے نوں ڈھاوے، جی ہاں۔ اوہدے نال میں شادی کرنی ہے۔ اے حق دی گل۔ ایویں شخص انجے، انجے، انجے گل۔ ایویں آ لوک سارا سندا پئے۔ آ ساڈے پہلوان جانا جیلانی نوں ڈھا، اساں تیری بہودڑی علاقے دے نال ٹور چھڈنے۔ مار وریام، ایویں گل ہے؟ اے اسد ریاض، میں جیڑھی گل تینوں پہلے کیتی، میری مڑ وی ایہی اوہا۔ صدقے جاواں میں اپنے آپ نوں، میں تاں جمیا تاں کوڑ نہیں وگایا، جدوں ہی وگایا شریف۔ چلو، پیڑ بنو، کھلو جاؤ۔ شاباش پہلوان۔ ہن ہک منٹ اچ کو نا، کئی دادی دی شرط وی ہے، او وی تاں سنو نا۔ کیڑھی؟ شرط اے۔ ہاں۔ جیڑھا اس جیلانی موٹے نوں ڈھا جاسی۔ ہاں۔ مربع زمین دا۔ اوئے ہاں جی۔ نال جیڑھا ہے ساڈی بھینی مال والی۔ ہائے، ہائے۔ مجھیں، گائیں، بکرے، لیلے، بھیڈاں، ککڑ اصیل، سب کجھ دا او وارث۔ دو گٹاریاں۔ گٹاریاں۔ نہیں، نہیں، ہک منٹ۔ اوئے، او مینوں اے دس توں۔ بھئی جیلانی جاوے ڈھاہ تے اے تیرے نال کر لے شادی۔ ہاں۔ تاں ہر شے دا وارث اسے نہیں میں بنساں۔ اے بنسی۔ ہور کوئی مطالبہ ہی تو بول ساڈے نال۔ مطالبے بعد دے وچ دسے جاسن جیلے ڈھائے پھائے ہو۔ چلو ٹھیک ہو گیا۔ ہاں، ٹھیک ہے۔ مطالبہ اے ہے، اگر نہ ڈھٹھے تے کائی شے دے وارث نہیں۔ لیکن ہک گل وچ ہے، او ہن بعد وچ ہوسی، تسی ہن مقابلہ شروع کرو۔ پیڑ بنو، پیڑ بنو۔ آ جا مٹی دے شیرا، پیڑ جا۔ آ جا پترو، ایتھے کھلو، ایتھے۔ میں کہاں توں اگلی گلاں چھڈ دے۔ گلاں چھڈ دے تے تینوں چت کر دینا۔ اے تاں لیا ڈھا، تے لیو اینوں جیڑھا نا ہرا۔ ہاں۔ تے مڑ تیریاں دل دیاں ساریاں پوریاں ہو کے دس دے نہ ڈھایو ای۔ تے کوئی گل ہور وی آونی ہے، وی سن لویں ہے۔ آ جا۔ تاڑیاں۔ زندہ باد۔ کشتی ناصر بمقابلہ جیلانی زندہ باد۔ ہائے، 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 ہائے۔ سلام۔ سلام۔ آہا۔ ہائے، ہائے، ہائے۔ تاڑیاں۔ ایتھے جا۔ ایتھے فاؤل نہیں ہونا۔ تاڑی مگا۔ تاڑی مگا۔ ہن چپ کر جا ہن۔ ٹکر دے، ٹکر۔ آ، ڈٹ گئی۔ آ، یوری، یوری، بچہ آ کے مار۔ کالا یرکو ہے۔ ہن اے ہن تاں دوویں برابر، ہالے ڈٹھا تاں برابر ہو کھوتے ہو۔ ٹائم تے ختم ہو گیا، ہن بھلا۔ ہن میں او تیرا جیلانی موٹا کتھے گیا؟ توں ڈھایا سو۔ او ڈھایا نا توں مینوں کوئی نہیں۔ برابر تے کیتی کھڑا، برابر تے میں دین کیتی کھڑا۔ تہاڈی گیم برابر ہے۔ ہاں۔ برابر ہے تے ثالث میں۔ کر ثالث۔ ہاں، ہن توں ثالثی کر دے۔ ہن جیہڑا فیصلہ کرنا، او کرنا میں۔ جائز ہے۔ سانوں منظور ہے۔ ہاں؟ توں جیہڑا فیصلہ کر دے۔ منظور ہے نا؟ منظور ہے، منظور ہے۔ تاڑی مار۔ کوئی گل توں پچھے ہٹسی، ہٹسی، نہ، او بندہ جرمدار ہوسی۔ سانوں ہن قبول ہے۔ قبول ہے؟ قبول۔ قبول ہے نا؟ میں تے قبول آں، توں جے میرے نال کیا ہے؟ ہاں، لنگو تاں اوئے برابر تے گیم کیتی، جیہڑا تیرا مان آ، تو توڑیا میں۔ میں ہاں، میں تے جاتے رہا، میں تاں بے مانے آ، بے لوڑے آ، عقل دے تھوڑے آ، گل تگلی سن۔ بھئی گل اے ہن مار وریام۔ جی، جی۔ بندہ سمجھدار ہے، ساری زندگی کھوجیاں نال رہیاں، سچے پرائیاں چ رہیاں۔ تے گل جیہڑی ہے نا، انہاں دوہاں بندے ہو گئے برابر۔ ہاں، برابر۔ میں تاں ایہدے نال پرنی نہ سگیاں، مربع بھوئیں دا لا نہ سگیا، بھینی والے ڈھور آئے نوں جیہڑا نا، او وی نہ لا سگیا، کاشے دا حقدار ہے کوئی نہیں۔ نہیں، نہیں۔ نہ اے تے نہ او۔ برابر ہے نا؟ ہن تسی دوویں جنے رل کے اپنی بھین دا رشتہ دیو اسد ریاض واسطے۔ ہاں؟ ہاں۔